دی سرکار عارف کھڑی نے کلام لکھیا میں قربان جاواں میاں محمد صاحب رومی کشمیر تو آپ فرمان نے عاشق ہر کوئی بندا عاشق تے ہر کوئی بندا پر عاشق بندا مر کے عاشق بھی ہندہ پر گئے تے عاشق بڑھن سرکار عارف گھڑی فرماند نے عاشق بڑھن سکھ اللہ نائی عاشق بڑھن سکھ اللہ نائی تے ویکھانیوں اے پتنگ دے او خوشیاں نال چلن وچ آتش تے موت ذرا نہیں سنگ دے قربان جاؤں میں عارف کھڑی دی شان دنیا صاحب فرماند نے ولی اللہ دے اے ولی اللہ دے سب کچھ سن دے میاں فتح محمد اے سب کچھ سن دے تے کیا دوروں کیا نزدیک تے ولی رب دے موڑ لیاور تے گولی گئی بندوق تے تن میرا جے کنگی ہوتا تے میں ظلف محبوب دیوان جم میرے دی بڑھ جا چکی میں پیری مدنی دیا جے سونا مدینے والا مدنی مائی جے سونا میرے دکھ نال راضی تے میں سکھ میں چلے ڈاوا پر یار فریدہ اٹھ پچھلی راتی تے میں رو یار مناوا تے سرکار کھڑی فرماندے میں جڑی مہندی جڑی مہندی رنگ نہ دے تو کی اس دا پھر لانا او جتھے گیا دی پچھاڑ نہ ہووے تے اتھے کالو مڑ کے میاں ریاض باسری آلے فائیو سٹار آلے جتھے گیا دی اے پچھاڑ نہ ہووے تے اتھے کانو جانا پنجتن پاک دے کر دی گل کرنی
پانچ تن پاک دی شان دے جو بند پڑھ کے لاسٹ دے چند سخن کتابی طرح دے پڑھ کے جاز چاہاں گا کیونکہ امیہ صاحب رحمت اللہ علیہ دا میں اکثر سخن پڑھتا ہونا کہ لگیاں والے پچھان کریسن آما سارنا بھائی لکڑ آرے لین بزارو جو سستی مٹھائی پانچ تن پاک دے گھر دی گل کرنی تے ایڈی سوکھی تے ایڈی آسان بھی نہیں قابل غور لفظ پنج تل پاک دے گھر دی گل کرنی ایڈی سوکھی تے ایڈی آسان بھی نہیں تے جے کوئی اونا دی مثال دے ایڈی اچھی کسے دی شان بھی نہیں کیونکہ دین نانے دا زندہ حسین کیتا انج دیونا کسے نعمت آن بھی نہیں تنے دے چڑھ کے جیوے حسین قرآن پڑھیا انج پڑھنا کسے نے قرآن بھی نہیں تے سرکار کھڑی فرمان لینے میں قربان جاؤں اللہ دے ولی نشان تھی آن فرمایا پتر بادشاہ دا تے رڑ گیا سنگ اے فقیران تے در در دے پیان تکے دینا تے واہ تیریاں تقدیراں آخر تے چند سوگر